الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ آیا عرب وچ خلق عظیم لے کے چادران دشمن تھلے وچھان والا پتھر کھا کے دین دے امن کران تو رحمت کرم دے پھل برسان والا شمدان توحید دل کے تے سارے جاگیوں تے جانن لان والا ان دی شان کی اثر بیان کران جڑا عرش عظیم تے جان والا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک دی گونج پا دیو اینا درود پاک پڑھو کہ گناہ چھڑ جان رحمت دا نزول ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میں جو دسنا جانا کہ ساڑا پیار نبی علیہ السلام نال کئیاں نے نا ہتھاں چ کڑے پائے نے وہ آندا میں بھی نبی پاک نال پیار کرنا کئیاں نے دھاگے بننے نے کالے وہ آندا میں بھی نبی پاک نال پیار کرنا کئیاں نے پیراں چ کڑے پائے نے اور کئیاں نے وڈے وڈے ناخن رکھے نے ان جو پوچھو تے ایتھے پوچھو تے دوویں باواں کھو کے نا اڈیاں لا زور لائے گا میں حرمت رسول لی مرن لی تیار ہوں روز جا کے نا نائی کولوں داڑھی مناندا ہے اون جاندا میں حرمت رسول لی مرن لی تیار ہوں جی کڑا تے چھلا دھاگا کیوں پایا ہی آندا بابا سیر دا علاج اے گٹ درد کر دیں اور گڈی لئی اون دے نال لتر بن لے اون جاندا نبی پاک دا محبت بڑی لتر کیوں بنے ہیں گڈی نال نظر لگ جائے گی گڈی دی حفاظت اے کالیاں ٹاکیاں تیرے لتر کرن تیرے گوٹ دی درد ختم تیرے ہاتھ دا کڑا تے دھاگا کریں اور تیری بواسیر ختم تیرے ہاتھ دا چھلا کریں اور تیرے کر پیدا ہون والا بیٹا ان دیاں حفاظتاں جنہ کولوں اور چھریاں تے قسمیں چاکو کرن پھر میں نو اے دس کے تیرا رب کی کر دے یہ دس کے تیرا رب کی کر دے کہ سارا کچھ ہی کر دے
دعا کرو اللہ سانو صحیح مانے جے نبی پاک نال پیار کرن والا بنا لے اچھی آمین آکھوں مدینہ شہر مدینہ میں زیادہ وقت نہیں لانگا کیونکہ میں پہلی بارہ سبھی کرنی ویکھیا سنتے آنال اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آجے پیار نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے شہر مدینہ اندر نے مال کا جنہیں آئے نے مدینہ وکھا دیں جنہیں چھتی جانے سجا ہاتھ چک کے آمین کہہ دیوں بابا جی آندے نے ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتے وہ ساریاں ٹھار دیاں سینے دیاں اوہ لگن گولتے ہائے لگن گولتے اوہ عشق دیاں نیران دے ویج دل لگ دے اوہ دل لگ دے نبی جی دے پیران دے ویج سارے پڑھو نعرہ نہ مارو سارے پڑھو سبحان اللہ ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتے وہ ساریاں ٹھار دیاں سینے دیاں اوہ لگن گولتے اوہ عشق دیاں نیران دے ویج دل لگ دے اوہ دل لگ دے نبی جی دے پیران دے ویچ اور سونے نبی میں تیرے شہر دی مٹی تو کروڑا وار دے آؤں اور کڑا مدینہ دل کر دائے روزے دے پاسوں اس جنت تم کر دینا اداسوں لکھے آ جاؤں ہائے لکھے آ جاؤں میں بلالان تے زبیران دے ویج لکھے آ جاؤں ہائے بلال صاحب لکھے آ جاؤں میں صحیبان تے خوبیبان دے ویج لکھے آ جاؤں اور لکھے آ جاؤں میں زبیران تے بلالان دے ویج لکھے آ جاؤں میں صدیقان تے فاروقان دے ویج دل لگ دے ایک بارہ سارے پڑھ لو مانداری نال دل لگ دے نبی جی دے پیران دے ویچ اوے مینو لوڑ نہیں جے لوگوں بغداد جان دی اوے کوفہ پٹنہ جمیر ملتان جان دی کیوں اکھاں ٹھنڈیاں ہائے اکھاں ٹھنڈیاں نہ ہونے نہ شہران دے ویج دل لگ دیں اور دل لگ دیں نبی جی دے پیران دے ویج حضرت دا شہر مدینہ ایک جوان آیا تے سونے دیاں گوٹھی پائی آج تو سونے دیاں گوٹھی پائی پھرنے آنا منو سرکار نال پیار بڑھیں منو سونے نال محبت بڑھی اوے عنوان پیغام مصطفیٰ آ میرے پاک محمد دا پیغام سنا جم انہیں سونے دی انگوٹھی پائی نا آج تمہیں سونے دی انگوٹھی پا لینے آنا سوریاں پائی جی مجبوری اوے انج دے کروڑا اربا سوریاں میں سونیاں تیرے بول تو قربان کر دیا نام ایوی آن والا آیا نا انہیں سونے دی انگوٹھی پائی نام آپ سرکار فرمان لگے اوہ سونے سونا مرتے حرام اے سونے دی انگوٹھی کیوں پائی ہو انہیں انج کر کے انگوٹھی اتار کے اے وقت پرے بازار چے
سٹ دیتی ہے نام. صحابہ کہن لگے سونے ہم انہوں پکڑ لینا. سرکار نے نہیں آکھیا کہ لا کے سٹ دیں اے سونا کرے کام آ جائے گا نا. آندہ لا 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 نہیں اے پاویں سونا ہی کیوں نہیں. ایک بار میرے مصطفیٰ نے ناپسند کیتا ہے میں نے جدے سونے دی لوڑی کوئی نہیں. جنہوں ایک بار میرے سونے نبی اند کر کے ناپسند کر کے ویکھے آئے نا آسی میرے پاک محمد دے نال پیار. اوے مدینہ شہر مدینہ شہر اللہ جنہیں آئے ہو مدینہ وغا دیں. ایک بار سارے سجا ہاتھ چوک کے آمین کہہ دیو. جنہیں جنہیں چھیتی جانا اچھی آمین کہہ دیو. اللہ جنہیں آئے نے مدینہ وغا دیں تے ساڑھے بابے کیمرہ ماریاں تے موتی پروں چھڑیں. آندے نے میرا جی کردہ میرا دل کردان او ساواں گنبد اکھیاں وچ پھردان. او جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردان. او جتے سوتا ہے اللہ جی اے مدینہ او جتے سوتا ہے اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان سبی او سب مائیاں تے اصحاب سبی میرا بھی اتھے مر جان نو جی کردان. آویک جنہوں پیار میرے پاک محمد نال صلی اللہ علیہ وسلم. آپ اپنے مسلح تے بیٹھے آسمان تسی کیسا مندر تک رہو گے. اللہ دی قسم میرے پاک محمد اپنے یاراں والے مخاطب اوے صحابہ تواڈی شان دیکھ کے کہنے کہ تساں رج رج کے میرے پاک محمد نو تکے صلی اللہ علیہ وسلم. تساں رج رج کے تکے اوے جے نہیں یقین تے ابو بکر صدیق کو پوچھنا. اوے پیار ہوئے تے اجدہ پیار. اوے جن تھلوں کالے ساپ دے ناغ دے ڈانگ برداشت کر کے بھی آنکھیاں سی ان نظر الہ وجہ رسول اللہ. ترجمہ سن لو ترجمہ سن لو ترجمہ سن لو. اندہ ترجمہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئی سرکار نال پیار. آندھنے او کالے منہ والے جن مرضی ڈنگ مار لے دل نبی دے پیار کو لو رجدائی نہیں. پھر کہہ دیو اچھی کہہ دیو سبحان اللہ. آئی پیار آندھنے او کالے قیامت اکرام کالے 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 ڈنگ مار دیں رہن گے. انہیں آکھیا مارو ڈنگ دل نبی دے پیار کو لو رجدائی نہیں. سونائے ہو جے جگ وچ لبدائی نہیں. اچھی کہہ دیو سبحان اللہ. آنکھیں آپ خدا جبرائیل تو جا میرے یار نو لے آ فلک سجدائی نہیں. اگے سنو اگے جبریل آگئے بلال صاحب نبی بیٹھے نے براق پہنچے عرشاں تے آپ. نبی بیٹھے نے براق پہنچے عرشاں تے آپ. اگوں پیندی پیندی آواز کوئی ڈک دائی نہیں. آدسم پیار النظر الہ وجہ رسول اللہ. صدیق سچا یار وچ ریا نال
نال غار اوے اللہ یار دیوے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ورگے اوے صدیق سچا یار وچ ریا نال غار کالا کالا ناگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں اچھی کہہ دیو سبحان اللہ کالا کالا ناگ مارے ڈھنگ اڈی جگ دائی نہیں آئی پیار میرے پاک محمد نال صلی اللہ علیہ وسلم اوے سن تیان نال میرا سونا بیٹھا ہے مدینے چ اپنی مسجد چ بیٹھے اپنے انج کر کے ہاں سونا جے ہاتھ چکے آ فرمان لگے میرے صحابیوں آ دروازہ میں محمد دا ارادہ ہے آ دروازہ میں چاہنا میں عورتاں واسطے خاص کر دیا ادھروں عورتاں بارے بارے آن تے مسیح تے نماز پڑھ لین میرے سونے نبی نے حکم نہیں دیتا اینا کہ میں ارادہ کرنا میں جاننا آ دروازہ عورتاں واسطے چھڑیا جائے نا ایک صحابی آندے لوگوں سن لو کنے سال لنگنے نبی علیہ السلام نے حکم نہیں دیتا اینا کہ میں ارادہ کرنا میں جاننا اے دروازہ عورتاں واسطے اوے لوگوں سن لو اللہ دی قسمیں اس دن تو لے کے اج تک میں دروازے چ پیر رکھے آئی نہیں